والا ان سألتہم، میرے نبی نو میرے اللہ نے آکھیا ہے میرے محبوب انہاں کولو پوچھو، سوال کرو، والا ان سألتہم من خلق السماوات والارض، زمین تے اسمان نو بنان والا کون ہے؟ وسخر الشمس والقمر، تے سورج تے چند نو اپنی اپنیاں ڈفٹیاں دے کے چڑھان والا تے غروب کرن والا کون ہے؟ جدوں میرے نبی پاک نے نہ مشرکاں کولوں اے پوچھیا ہے تے سارے مشرک یک زبان ہو کے جواب دیندے نے لوگو قرآن لَيَقُولُنَّ اللَّهُ فَأَنَّىٰ يُؤْفَكُونَ۔ اللہ فرماندے نے پھر کی ہو گیا، تسی گھم کیوں جاندے ہو، تسی پھر کیوں جاندے ہو؟ جدوں ایک کہہ رہے ہو اے سارا نظام کائنات چلان والا اللہ ہے، پھر کیوں دنیا والے ہو پھر جاندے ہو اس گل دی اوپروں؟ اے مشرکو، اے بتاں دی پوجا کرنے والو، بیت اللہ دے اندر بت رکھنے والو، رب چھوڑ کے رب تو علاوہ غیرن تے امیدہ لگان والو، اگلا سوال اللہ یبسط الرزق لمن یشاء من عباده ویقدر له ان اللہ بکل شیء علیم۔ اے میرے نبی نہ کولو پوچھو تانوں رزق کون دیندا ہے؟ ان اللہ یبسط الرزق لمن یشاء، اے سارے یک زبانوں کے آکھن گے رزق بھی اللہ دی منشا تے مرضی نال ملدا ہے۔ اللہ جنوں چاہے بہتا رزق عطا فرمائے، جنوں چاہے تھوڑا عطا فرمائے، جنوں چاہے میرا اللہ کچھ بھی عطا نہ فرمائے، جنوں میرا رب چاہے وقفے وقفے دے نال عطا فرمائے، جس نوں میرا رب چاہے ہر وقت تھوڑے ہی رہے، یہ بھی ہو جائے۔ اگلا سوال وَلَئِن سَأَلْتَهُم مَّن نَّزَّلَ مِنَ السَّمَاءِ مَاءً، جدوں بارش نہیں ہوندی مشرکو دوں تسی بھی اسماناں والے منہ کر کے آندے ہو اے سونیا ربا بارشاں دے دے، ادوں کدی چڑھاوے نہیں چڑھاندے، ادوں کدی درباراں مزاراں تے نہیں جاندے، مورتیاں دے اگے نہیں جاندے۔ وَأَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً، جدو بارشاں دی لوڑ پیندی تے اللہ اسمان تو بارشاں بھی عطا کر دیندا ہے۔ اے میرے نبی پوچھو انہاں دے کولوں جدو بارشاں دی لوڑ پیندی تے کون بارشاں دیندا ہے؟ پھر فَأَحْيَا بِهِ الْأَرْضِ بَعْدَ مَوْتِهَا، تواڈی زمین بنجر ہو چکی ہوندی ہے، مردہ ہو چکی ہوندی ہے، بعد موتها، بارش ہون تو بعد میرا اللہ اس زمین نو زندہ کر دیندا ہے۔ تے اے میرے نبی پوچھو نہ انہاں دے کولوں بارشاں برسات موت تو بعد دوبارہ زمین نو زندگی دین والا کون ہے؟ تے اے سارے مشرکاں نے یک زبان ہو کے آکھیا لَيَقُولُنَّ اللَّهُ، اللہ۔ یہ مشرکاں دی گل ہو رہی، قرآن مجید سورہ العنکبوت، انہاں دی گل ہو رہی جڑے مکے رہ کے بھی رب نو نہیں مندے سی، بیت اللہ دے اندر بت رکھ چھڈے سن۔ اللہ سبحانہ و تعالی نے فرمایا اے میرے نبی انہاں دے کولوں گواہیاں لو، پوچھو نہ ذرا انہاں دے کولوں کہ سچی زبان نال دسو یہ سارے کام کرن والا کون ہے؟ لَيَقُولُنَّ اللَّهُ، پھر اللہ نے فرمایا قُلِ الْحَمْدُ لِلَّهِ، پھر کیوں نہیں اللہ دی بڑائی بیان کر دے تک تعریف بیان کر دے؟ بل اکثرہم لا یعقلون، گل اصل ہے وے سارے ہی تسی عقل دے مارے ہوئے ہو۔ بل اکثرہم لا یعقلون، تواڈی عقل ماری گئی۔ مشرکاں نو اللہ کہہ رہا ہے تواڈی عقل ماری گئی، تواڈی مت ماری گئی، ادھروں کہندے ہوئے سارا کچھ اللہ کردا ہے تے پھر رب نو چھوڑ کے غیراں نو پکار دے ہو، مورتیاں تے مردیاں تے۔ ان اللہ یسمع من یشاء وما انت بمسمع من فی القبور، اے میرے محمد انہاں نو دس دیو جنہاں تے تسی امیداں لگائی بیٹھے ہو، یہ قبراں والے سن نہیں سکدے۔ من فل، ایک قبر تے قبور، قبراں دی جمع قبور، من فی القبور، قرآن آندا اے میرے نبی ایک قبراں والیاں نو تسی سنا سکدے
قبراں والیاں نو تسی سنا سکدے نہیں اے محمد رسول اللہ رب دی اے چاہت ہے نا رب اے چاہندا ہے کہ میرے بندے میری چاہت دے مطابق اپنے آپ نو بنا لین قرآن مجید دا اگلا مقام سورت یونس دی آیت نمبر 31 میرا اللہ فرماندا ہے میرے محبوب کہو کل من یرزقکم من السماء والارض ام من یملک السماء والابصار اللہ فرماندے نے اے لوگو اسمان تے زمین دے اندر جتنی بھی مخلوقات نے انہاں نو رزق پہنچان والا کون ہے نال اگلی گل امن یملک السماء والابصار تواڈیاں اکھاں نو اس قابل بنان والا کون ہے تواڈے کناں نو سنن دے قابل بنان والا کون ہے تو آلے لوائی پھردا ہے تو اکھاں دے اندر لینز پوائی پھردا ہے کالے تے سفید موتیا دے آپریشن کراندا پھردا ہے میرا رب نہ آپریشناں دا محتاج ہے نہ اینکاں دا محتاج ہے نہ میرا رب لینز دا محتاج ہے میرا رب اووے جس رب نے بن ہاتھ لایا اپنی قدرت دے نال تیری ماں دے پیٹ دے اندر تیرے کناں دے اندر او آلے بھی سنن والے رکھ دیتے نے تے تیریاں اکھاں دے اندر میرے اللہ نے نور بھی رکھ دیتا تے جے رب نور چھین لوے تے دنیا دی کوئی طاقت دے نہیں سکدی جے رب تینوں بولا کر دے وے تو آلے لوائی پھر دیں آج آلے بھی بیکار ہو گئے نے جواب دے گئے نے او لوگو ذرا غور تے کرو نہ مینوں کہن والے نے ایک بڑے پیارے انداز دے اندر گل سمجھائی ہیں لوگو جے قدرت ولوں ایک اکھ ہو جے کانی جے قدرت ولوں اللہ ولوں جے اکھاں دا نور چلا جائے شاید میں تانوں اگے بھی دسیا میرے ویرو ساڈے علاقے دے اندر ایک ساتھی نے بڑے زمیندار نے جوانی دے اندر اللہ نے اکھاں دا نور تے بیٹریاں ختم کر لیاں نے بڑی دنیا دے اندر اپنے ٹیسٹ بھیجے نے آندہ کیے میرے ساری جائیداد لگ جائے میرے پیسے لگ جان میری ساری زمین بک جائے مینوں اکھاں دا نور مل جائے لیکن ساری دنیا دے ڈاکٹر آکھے تیرا نور اللہ نے ڈیڈ کر دیتا ہے جے قدرت ولوں ایک اکھ ہو جے کانی کٹھی ہو کے آ جاوے پیران دی ڈھانی دنیا دے ولیاں دا لگ جاوے میلا دنیا دے ولیاں دا لگ جاوے میلا گرو سارے آ جان ہر گرد چیلا سارا زور لاوے اکیلا اکیلا کدی بن نہ سکے گا ایک اکھ دا ڈیلا جے نکلی ڈیلا کوئی بناوی دے گا جے نکلی ڈیلا کوئی بناوی دے گا بناون والا پھر بھی قیمت لوے گا بناون والا پھر بھی قیمت لوے گا او جنے تینوں مفت چہے سب کچھ عطایا تو احسان او دے دا کی مل پایا وَلَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ اللہ فرماندے نے زمین دے اندر فساد نہ کرو لوگو اللہ دی قسم ہے اس تو وڈا فساد ہی کوئی نہیں زمین دی اوپر کے حق جیدہ ہوئے بندہ انہوں نہ دے وے حق رب دے تے دیندہ تو قبراں والیاں نو پھر دے حق رب دے تے دیندہ مردیاں نو پھر دے اوے اللہ دیا بندیاں کدی سوچیا تے کرنا تیرا رب دی چاہت کی ہے اللہ دے نے ان رحمت اللہ قریب من المحسنین او میرے محسنین میں احسان کرن والیاں دے بدلے بہترین دے نواں میری رحمت انہاں دے قریب ہو جاندی ہیں جنہاں مینوں پہچان لیا فرمایا رب العالمین نے امن یملک السماء والابصار یہ ہجے بھی نہیں سمجھ آئی تے ایت دا اگلا حصہ وَمَن يُخْرِجُ الْحَيَّ مِنَ الْمَيِّتِ اللہ اوے جڑا زندیاں وچوں مردہ پیدا کر دیندا ہے وَيُخْرِجُ الْمَيِّتَ مِنَ الْحَيِّ تے کدی اللہ مردے وچوں زندہ تے کدی زندہ وچوں مردہ ماں زندہ ہے بچہ فوت ہو گیا پیٹ وچ ماں فوت ہو گئی بچہ زندہ پیدا ہو گیا انساناں دا بھی ہوندا ہے جانوراں دا بھی ہوندا ہے نا اللہ اپنا تعارف کرا رہا ہے فساد نہ کرو اپنے رب نو پہچانو رب دی چاہت وے جڑی رب دی چاہت وال آ جاؤ گے اللہ دی رحمت تواڈے واسطے ہوئے گی ان رحمت اللہ
قریب من المحسنین۔ سن میرے اللہ نے کی فرمایا، فرمایا جدوں تو اللہ دی چاہت دے مطابق اپنے آپ نو بنا لیں گا، اللہ فرماندے نے وَمَن يُدَبِّرُ الْأَمْرَ، او اللہ کیسے حکم چلان والا ہے، او کیسیاں تدبیراں کرن والا ہے، فَسَيَقُولُونَ اللَّهُ، سارے مشرکاں دے سارے کم کرن والا اللہ وے، تے اللہ دے نے فَقُلْ أَفَلَا تَتَّقُونَ۔ کی ہویا تو پھر اللہ کو ڈر دے کیوں؟ فَقُلْ أَفَلَا تَتَّقُونَ، پھر تو انہوں کی ہویا ہے انہیاں گلاں اللہ دے نے زمین دے اندر فساد نہ کرو۔ فساد کدوں ہوندا ہے زمین دے اندر؟ جدوں حق کسے دا ہوندا ہے تے لین والا کوئی آ جائے۔ زمیناں پیچھے لڑائیاں نہیں ہوندیاں، چھوٹے چھوٹے جناب پگڈنڈیاں پیچھے، انچ زمین دے ٹکڑے پیچھے، بھئی حق میرا ہے تے پھر مطلب نہیں آسا مولویاں کو حدیثاں بھی پوچھیاں نے، بھئی حضور نے فرمایا ہے کہ جیڑا اپنی زمین جائیداد واسطے مر جائے گا وہ شہید ہوئے گا، ٹھیک ہے حدیث، بھئی اپنے حق واسطے تو مرنا بھی شہادت دی موت سمجھنا ہے، تے جیڑا رب دا حق ہے رب نو دیندا کیوں نہیں؟ رب دا بھی کوئی حق ہے کہ نہیں؟ جدو رب دی واری ہے ادو میاں بکھا سندا ہے، ادو فلاں سندا ہے، ادو مردے سندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ کل من الارض ومن فیہا، اللہ دا قرآن سورہ المومنون 18واں پارہ اللہ فرماندے نے کل من الارض ومن فیہا ان کنتم تعلمون۔ اللہ فرماندے نے اے میرے محبوب علیہ السلام انہاں کولو پوچھو اگر تانوں کوئی علم ہے تے دسو نا، اس زمین دے اندر جتنے بھی خزانے رکھے نے کون ہے زمین دے اندر؟ زمین دے وچوں سونا نکالن والا کون ہے؟ تیل نکالن والا کون ہے؟ ہیرے جواہرات نکالن والا کون ہے؟ تانبے نکالنے والا کون ہے؟ معدنیات نکالنے والا کون ہے؟ تیل دے ذخائر رکھن والا کون ہے؟ اللہ دے نے ساریاں گلاں من دے ہو۔ سیقولون للہ فقل افلا تذکرون، پھر بھی تو انہوں عقل کیوں نہیں آندی؟ قرآن مجید سورہ المومنون اگلی آیت فرمایا کل من رب السماوات السبع ورب العرش العظیم، 7 آسمان نے، کل من رب السماوات السبع، 7 آسمان نے، کتنے؟ قرآن کہہ رہے 7 آسمان نے، ورب العرش العظیم، اور تہاڈا رب جو ہے 7ویں آسمان دے عرش عظیم دے اوپر ہے، لیکن اس دی طاقت کی ہے، او دی قدرت کی، او دی عظمت کی، او دی شان کی، او دا مقام کی وے۔ 7ویں آسمان دی اوپر اس اللہ دا عرش ہے تے زمین دیاں تہواں دے اندر کوئی مخلوق نہیں جے دے حال تو رب واقف نہ ہووے۔ اللہ اکبر کبیرہ، یا اللہ تو اتنی طاقتاں والا ہے۔ اللہ دے ای میں دسنا چاہنا تو انہوں میں تاک ہے افلا یتدبرون القرآن، میں تانا ہوں میرے بندو تدبر کرو قرآن دے اندر، تفکر کرو قرآن دے اندر، غور کرو قرآن دے اندر، غور کرو نا قرآن دے اندر، اتھے تو زبان تو کفریات زہریلے جملے بول دے کہ خدا کا پکڑا چھڑائے محمد، محمد دا پکڑا چھڑا کوئی نہیں سکتا۔ اللہ میری تو یعنی کہ اللہ پکڑ لوے تے نبی چھڑا لینا ہے، یہ شعر بنایا ظالمہ نے، اللہ پکڑ لوے تے نبی چھڑا لینا ہے، تے جے نبی پکڑ لوے تے کوئی رب بھی نہیں چھڑا سکتا۔ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ ثم نعوذ باللہ لا حول ولا قوت الا باللہ۔ نقل کفر کفر نباش، ایسی بات بالکل نہیں ہے۔ آدھے قرآن میں تینوں دسنا چاہنا کہ میرا رب العالمین جدو پکڑ لینا ہے نا، اللہ نے نوح دے پتر نو پکڑے ہیں کہ نہیں؟ قرآن مجید 12واں پارہ سورت ہود، نبی دے پتر نو اللہ نے پکڑے ہیں کہ نہیں؟ نبی چھڑا سکے؟
اوے اللہ باجوں کوئی نہیں جے مار سکدا، اللہ باجوں ڈوبیاں نہیں تار سکدا، اللہ باجوں کوئی نہیں جے مار سکدا، اللہ باجوں ڈوبیاں نہیں کوئی تار سکدا۔ اوے چھڈ دے تو شرک والے بول بولنے، سارے اختیار میرے اللہ کول نے۔ کدے کول نے سارے اختیارات؟ انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون۔ اور جدو موت آوے تقدیراں دی، ادوں پیش نہ جاوے پیراں دی۔ کدی کسے مرے ہوئے نو لے جایا کرو نا، شفاواں دے تے بہانے تانوں ملدے نے۔ کدی کسے مردے نو لے کے جاؤ، آکھو اینو زندہ کر کے دکھا۔ جدو موت آوے تقدیراں دی، اتھے پیش نہ جاوے پیراں دی۔ نہ منیوے ہوراں امیراں دی، سب نبی ولی لاچار ایک دن مر جانا۔ اللہ باج نہ غیر پکار، ایتھے نہیں رہنا۔ جدو موت خدا وند گھلدا اے، جدو موت خدا وند گھلدا اے، اے حکم کدی نہ ٹلدا اے۔ جدو چھک لیندا لب تار، ایک دن مر جانا۔ اللہ باج نہ غیر پکار، ایتھے نہیں رہنا۔ الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ اللہ فرما دے نے موت بھی بنان والا میں ہاں تے زندگی بھی بنان والا میں ہاں۔ نہ ڈاکٹراں کول موت، نہ ڈاکٹراں کول شفا زندگی، نہ مولویاں کول نہ پیراں کول کسے دے کول نہیں ہے۔ ساریاں جناب شفاواں دے خزانے تے زندگیاں بخشنے والا میرا اللہ وے۔ تے جدوں اللہ بچانا چاہے تے دشمن دے وچوں بچا سکدا ہے۔ جدوں میرا اللہ بچان تے آوے لوگو، یونس علیہ السلام نو مچھلی دے پیٹ دی وچوں زندہ باہر لے آن والا۔ قرآنی دلائل انیاں دلیلاں سامنے آ گئی ہیں نا۔ یہ موضوع ایسا جدوں اے تال چھل جائے نا، وَظَنُّونِ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ۔ مچھلی دے پیٹ دے اندر نبی یونس سے دعاواں پہ پڑھ دینے۔ لوگوں کوئی سنن والا نہیں۔ اندھیرے کتنے، من الظلمات پانی دے اندھیرے، ریتاں دے اندھیرے، مچھلی دے پیٹ دے اندھیرے۔ ایک ظلم نہیں، اندھیرے نو ظلمات کیا ہے۔ اتنے اندھیرے دے اندر یونس مچھلی دے پیٹ دے اندر اس کلے رب نو پکار رہے ہیں تے رب سن رہے ہیں۔ یونس دیاں مشکلاں دور کرن والا کون ہے؟ جے پانی دیاں تہواں دے اندر، سمندر دے اندر، جے مچھلی دے پیٹ دے اندر یونس دی سن لیندا ہے تے تیری کیوں نہیں سندا رب؟ اور رب نے پتہ ہے کی آکھیا ہے قرآن دے دوسرے مقام، فَلَبِثَ فِي بَطْنِهِ يَوْمَ يُبْعَثُونَ۔ لوگو جے یونس اللہ نو نہ پکاردا تے قیامت آ جاندی، مچھلی دے پیٹ دے وچوں باہر نہیں آ سکدا سی۔ اللہ بھی صفی بطنی ہی، پیٹ دے اندر، بطن۔ اگر یونس اللہ نو نہ پکاردا نا تے قیامت آ جاندی، کدی مچھلی دے پیٹ جو باہر نہ نکل سکدا۔ جے یونس دیاں اللہ سندے تے تیریاں کیوں نہیں سندا؟ اور میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث بھی سن لو نا۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لوگو جدوں دعا کر دے ہو، دعا یونس علیہ السلام دی دعا دے نال دعا کریا کرو۔ جیڑا بندہ اپنی دعا دے اندر یونس علیہ السلام دی دعا پڑھ لوے، میرے نبی نے فرمایا اللہ دی دعا نو کدی رد بھی نہیں کرے گا۔ سفارش بھی
ما نعبدہم الا لیقربونا الی اللہ زلفا. جدو مشرکاں نو آکھیے نا کہ بھئی رب دی چاہت اے وے کہ زمین وچ فساد نہ کرو، سب تو وڈا فساد اے وے کہ حق کسے دا دیندے کسے نو ہو. رب دا حق ہے او دی عبادت کرنا، او دے نام دی نظر و نیاز دینا، اس اللہ دے نام دی خیرات کرنا، اس اللہ نو سجدہ کرنا، اس اللہ نو سورنا پکارنا، مشکل دے وقت اس اللہ دے سامنے عاجزی اختیار کرنا، تے خوشی دے وقت بھی اس اللہ نو ناراض نہ کرنا. اے رب دا حق ہے. تسی کی کردے ہو؟ اللہ سبحانہ و تعالیٰ نے اپنے نبی نو آکھیا انہاں کولو پوچھو نا، جو انہاں نے اتنے خدا تے معبود تے مشکل کشا بنائے نہیں، انہاں کولو پوچھو تے صحیح نا. ضرب لکم مثلا من انفسکم هل لکم مما ملکت ایمانکم من شرکاء فیما رزقناکم فانتم فی سواء تخافونہم کخیفتکم انفسکم کذالک نفصل الآیات لقوم یعقلون. اس آیت کا ترجمہ سادہ جی میرے اللہ اس طرح کہندے نے آندے نے تسی اپنے غلاماں نو تے اپنا حصے دار بنن نہیں دیندے. نوکراں نو غلاماں نو کی آندے ہو؟ بھئی تو نوکر ہے تے نوکر ہی رہو. بعض دفعہ کوئی نوکر چست چلاک ہون دی کوشش کرے نا، کوئی نوکر مالک بنن دی کوشش کرے تو تسی کی آندے ہو؟ اور تو نوکر ہے اور تو کمی ہے کمی ہی رہو. جملے کہہ دیندے نا، زبان زد عام بات کر رہے ہیں. ایک قرآن مجید سورت روم دی آیت نمبر 28. اللہ آندے نے اپنے حق واسطے اپنے نوکراں نو بھی اپنا حصے دار بننا گوارا نہیں کر دے. میں رب نو ہی تسا اتنا کمزور کر لے کہ سارے حصے دار میرے بنا چھڑے، سارے حصے دار میرے نے. اپنے نوکراں نو اپنے برابر بیٹھن نہیں دیندے، کھڑا نہیں ہون دیندے. جے کوئی نوکر گڑبڑ کرن دی کوشش کرے تے تسی ہر حد پار کر جاندے ہو کہ ذات دی کوڑ کرلی شتیرہ نو جپے او تو نوکر ہو کے. رب آندا ہے تسا رب نو پہچانیا نہیں، اپنے برابر نوکراں نو بھی نہیں ہون دیندے تے رب دے حق ونڈی جاندے ہو. اپنے برابر نوکراں نو بھی نہیں ہون دیندے تے رب دے حق تقسیم کیتی جاندے. یہی فساد ہے. اس نو قرآن نے ظلم آکھیا ہے. قتل و غارت زمین تے جتنے جنگاں نے فساد نے یہ کافراں دے نال جنگاں آج تو نہیں ہو رہی ہیں، یہ آدم علیہ السلام تو چھڑیاں نے. تے اصل جنگ تے لڑائی جھگڑا کفر اور اسلام دی ہے. ایک طرف کفر ہے ایک طرف اسلام ہے. اسلام نو کمزور انہاں لوگاں نے کیتا ہے جڑے اس ڈگر تے چل نکلے نے کہ کافر کی آندے نے ساڈے معبود کئی نے تے اج مسلماناں نے بھی کئی معبود بنا لے. اپنیاں جڑا آپ وڑ چھڑیاں. کافراں دے موقف نو اساں خود مضبوط کیتا ہے. اے فساد فی الارض ہے. الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون. اللہ آندے نے قیامت آ سکتی ہے، نہ امن آ سکتا ہے، نہ ہدایت آ سکتی ہے جب تک یہ فساد فی الارض یہ ظلم ختم نہیں کرو. یہ ظلم کیا ہے کہ رب دا حق رب نو جدو نہیں نہ دینا تو پھر لڑتے ہی رہو گے، پھر بغض و عناد، پھر لڑائیاں، پھر فتنے، پھر فساد فی الارض. اللہ دی یہی چاہت ہے، اللہ یہی چاہتا ہے کہ بس میرے کونو عباد اللہ، میں اللہ دی عبادت کرنے والے خالص بن جاؤ. اللہ تو سوا کسی دے اوپر کوئی یقین نہیں. اگر تسی آکھو کہ کوئی نبی مشکل کشا ہے تو پھر آخری صرف نبیاں دے امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بھی بات سن لو. امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے گھر دے اندر پیغام ملیا، محبوب اللہ نے بیٹا عطا فرمایا. میرے نبی بڑے خوش ہوئے، بہت خوش ہوئے. 1 ہفتہ 2 3 5 7 8 10
ہفتے گزرتے گئے، مہینے گزرتے گئے، میرے محبوب دا بیٹا بڑا ہوندا گیا، حتیٰ کہ 18 مہینے ہو گئے، 1.5 سال دا بچہ ہو گیا۔ محمد رسول اللہ دا بیٹا، نبی پاک دا بیٹا 18 مہینے دا، 1.5 سال دا ہو گیا۔ ماریا قبطیہ دے بطن دے وچوں ابراہیم پیدا ہویا۔ اللہ اکبر کبیرہ، میرے محبوب نو بڑے چاہ تے بڑیاں خوشیاں۔ اچانک اطلاع ملی، اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آپ دا بیٹا ابراہیم فوت ہو گیا۔ باپ کوئی نہیں میرے نبی دا، باپ فوت ہو گیا، ماں فوت ہو گئی، بہن سکی کوئی نہیں، بھائی سکا کوئی نہیں، غمخوار چاچا فوت ہو گئے، غمخوار بیوی خدیجہ فوت ہو گئی۔ اللہ اکبر، اتنے غم تے جدو بندہ تے اتے اتنے دکھ آئے ہون نا، تے پھر پتر مل جاوے تے بندہ دوبارہ ایک میری جوان ہو جاندہ ہے۔ بخیر ہے، اللہ نے میری باں پھڑ لی، اللہ نے مینوں پتر دے دیتا ہے، تے پھر پتر 1.5 سال دا ہو گیا۔ یہ قصہ نہیں ہے، ذرا اپنے اندر جھانک کے دیکھو، یہ دنیا تے فساد، یہ دنیا تے لڑائیاں جھگڑے فتنے کیوں نے؟ اللہ دی بغاوت دی وجہ تو۔ اپنا حق دین نو کسے نو تیار نہیں ہو تے رب دے حق ونڈی جاندے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اطلاع ملی کہ محبوب تہاڈا بیٹا ابراہیم فوت ہو گیا۔ محبوب گھر تشریف لے آئے، آپ صلی اللہ علیہ وسلم نے اپنے بیٹے نو اٹھایا، دیکھیا تے میرے نبی دی اکھیں چوں آنسو آ گئے۔ تے این کر کے صحابہ نے ویکھیا نا، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم والے ویکھ کے تے صحابہ دے نے، اللہ دے نبی تسی تے سانو صبر دی تلقین کر دے، محبوبہ تسی تے سانو صبر دی تلقین کر دے ہو، تہاڈیاں اکھاں وچوں آنسو۔ محبوب نے فرمایا، میں بھی انسان ہاں، مینوں اپنے بیٹے دا غم ہے، لیکن میں اپنی زبان تو کوئی ایسا جملہ نہیں آکھاں گا جہدے نال میرا رب ناراض ہو جائے۔ میں زبان تو کوئی ایسا جملہ نہیں آکھاں گا۔ اسی چھوٹی چھوٹی باتاں تے شکستہ دل ہو جانے، چھوٹی چھوٹی باتاں تو اپنے دل نو روگ لگا لینا۔ بڑا دل کیجیے، اگر روگ لگانا ہے تو اپنے آپ نو امت دا اے روگ لگاؤ کہ یا اللہ تیری ساری مخلوق اور تیرے سارے نبی دی امت کدھر جا رہی ہے، اے روگ لگاؤ اپنے آپ نو، اور یہ دا بدلہ کی ملے گا؟ قیامت والے دن اللہ دی قسم ہے تینوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اللہ شفاعت نصیب فرما دے۔ جدو تینوں یہ روگ لگ جائے گا نا کہ یا اللہ تیری مخلوق اور تیرے نبی دی امت کسی غلط رستے نہ پہ جائے، فساد فی الارض، اے ملکاں دی جنگاں، اے ایک دوسرے دے نال حسد تے لڑائیاں، اے میری سرحد ہے تیری سرحد ہے، اللہ دی قسم ہے جدو اسلام آئے گا کوئی سرحد نہیں ہوئے گی، ساری زمین اللہ دی ہے۔ کیا ہی یورپ، کیا ہی بر اعظم ایشیا، دنیا دے سارے بر اعظم، دنیا دا سارا خشکی اور تری دا ایریا، اس سارے دا مالک میرا اللہ ہے، اور اس سارے دے اوپر حکومت میں میرے اللہ دی ہوئے گی۔ جدو توحید آ جائے گی نا، ادو میں ساری سرحدات ختم ہو جائیں۔ یہ سرحداں کیوں نے اور یہ سرحداں تے لڑائیاں کیوں نے؟ کدی ٹھنڈے دل نال سوچو، یہ دنیا تے ساڑیاں بھی لڑائیاں تے جھگڑے تے اختلافات صرف اور صرف انا ہے کہ اے میرا ہے اے تیرا ہے۔ اور پھر کچھ انسان اتنے بیچارے دل دے کمزور اور چھوٹے دل دے ہوندے نے، کسی دے کول کوئی اچھی چیز دیکھ لین تو وہ بھی برداشت نہیں کرتے، کسی دے پاس کوئی اچھی چیز دیکھی نا وہ بھی برداشت نہیں، ایتھوں لڑائیاں ہوندیاں نے۔ جے دنیا چ لڑائیاں حسد دی بنا تے نے تے پھر رب العالمین دا حق وندے ہویا کدی خوف کریا کرو کہ رب العالمین نے یہی آکھیا ہے وَلَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ بَعْدَ إِصْلَاحِهَا، زمین تے فساد نہ کرو جدو قرآن آ گیا ہے، حدیث آ گئی، توحید آ گئی، میرا نبی آ گیا ہے، ہدایت آ گئی ہے، پھر فساد نہ کرو۔ جدو تسی اس ہدایت نو ہدایت من کے سینے نہ لگا لو گے، ان رحمت اللہ قریب من المحسنین، میں اللہ دی رحمت پھر تواڈے قریب ہو جائے۔